داری چھڑ کے رب دے در برگا جسے ہور دے در تے جائیے کیوں اور داری چھڑ کے رب دے در برگا جسے ہور دے در تے جائیے کیوں وجہ سب دیاں پوریاں یو کر دائے جسے غیر دا در کٹکائیے کیوں وجہ سب دیاں پوریاں یو کر دائے کسے غیر دا در کٹکائیے کیوں وہی ذات صرف ذات ثانی ہے باقی ساری دنیا فانی ہے باقی ساری دنیا فانی ہے اور جب تو خالق مالک ایک ہووے اور جب تو خالق مالک ایک ہووے در در تے سر جھکائیے کیوں اور جب تو خالق مالک ایک ہووے وَقَانَ رَجُلٌ مُؤْمِنٌ مِنْ آلِ فِرْعَوْنَ يَقْتُلُ إِيمَانَهُ أَتَقْتُلُونَ رَجُلًا أَنْ يَقُولَ رَبِّيَ اللَّهُ